السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم دوپہراں دا جے تے ٹائم جیہڑا 2 ہو گئے نیں تے ڈیرے آئے آں۔ مجھاں شجھاں اپنیاں اندر نیں۔ ادھر شیری صاحب وی نال پھیرے نیں، ہیں شیری؟ ادھر گھوڑی اپنی باہر نکلی اے تے مجھاں نوں گرمی لگ گئی سی تے اساں اندر بنھ کھڑیاں نیں۔ وچھیرا وی اپنا باہر ای اے۔ تے ہن بنان لگے آں اسی بالن حقے واسطے۔ تے ہن کیہڑا ایکسٹینڈ کرن لگے آں؟ لنگر پاؤن لگا۔ میرے جاندا نا جیہڑا ساڈی کوالٹی۔ ویکھو بالن واسطے کی کی کرنا پے رہیا۔ او جے، ایہہ ساڑی لیاؤنی جے۔ ہاں، اینوں پانا ساڑی۔ ویکھیو بھاویں سارا تھلے جھوٹیاں وی جی۔ او۔ ایہنے منڈی توں نہ ٹٹنی۔ احمد باہر بنھن لگیا، پہلاں اندر بنھ کھڑیاں نیں۔ تے آپ ویکھیو، بچایو مینوں وی۔ پچھے پچھے رہویو میری، بھاویں اتوں آ جے تھوڑی جیہی۔ نہیں، نہیں۔ کم کوئی ہووے دا بھاویں جھوٹیاں تے۔ آئے۔ او، جھوٹیاں بچ گئیاں نیں۔ بڑا جی۔ کہیے نہیں۔ چلو، ٹریکٹر لے آویں۔ جھوٹیاں تراہ ہڑ ہوئے۔ ٹھہر جا، تراہ لینے۔ چلو اتر، سر چ پوے دی جے۔ نالے ساریاں باہر ای آ کے اکٹھیاں ہو گئیاں نیں۔ تے احمد نے اوہناں نوں اندر بنھ کھڑیا سی، ایہہ دھپ سیک دیاں۔ احمد نے میڈیم جا کے پانی ڈاہ لیا نا، اوہنوں مسالہ دتا۔ کنے وجے دے؟ 10 وجے؟ تے پانی ڈاہ 1 وجے۔ تسی ہور آکھیا۔ لے آ، لے آ۔ آخری گاؤں، آخری گاؤں آ جا، آخری۔ اندر جان اک واری سارے۔ ایہہ کمرے تے دو چادراں نیں۔ اوہ چادر لاہ لینی سی اوہناں نے۔ ایہہ تاں مینوں پتا نہیں پٹنا ہی ہو گئی۔ اڑ گئیاں جی ساریاں۔ ہاں؟ ہن احمد کدھر نکل گیا؟ پراں ہو جاؤ۔ او لے، او لے۔ او۔ اوئے، اوئے، اوئے۔ بنیرا پٹ چھڑنا۔ او بالن ضائع تے نہیں ہونا؟ او تھوڑا جیہا ہویا۔ ہاں؟ ہاں۔ ابے وہ بالن میرا نیچے گرا ہے نا۔ چلو چونی۔ لگ گئی اگ بالن۔ گھنٹہ لا کے تے بالن آیا ساڈا۔ توں گھوڑی نوں کڈھ یار۔ Okay, okay. نٹ کھول شیری۔ کھول آ، کھول آ، فیر گھوڑی باہر کڈھنی اے۔ ہن گھوڑی نوں جھٹ باہر کڈھنے آں، پھرانے ٹرانے آں۔ ادھر مجھاں باہر بجھ گئیاں نیں تے احمد صاحب پا رہے نیں پٹھے مجھاں نوں۔ چیک کرو۔ میں ہتھ وچ دین دا۔ گھوڑی نوں باہر کڈھ لیا، جھٹ اینوں لیٹنیاں شیٹنیاں مروانے آں تے احمد صاحب اس طرح مجھاں نوں پٹھے پاندے نیں۔ اینوں جھٹ پھرانے ٹرانے آں، فریش ہو جے تے فیر اینوں وی واڑنے اندر تے فیر جیہڑا نا تہانوں روٹین نال نال شیئر کردے آں۔ ہن چیک کرو، گھاہ شاہ پئی کھاندی اے، جھٹ اینوں لیٹنیاں شیٹنیاں مارنا، فیر اینوں فریش ہو جائے۔ گھوڑی نوں بنھیا جے باہر تے ادھر چیک کرو، گھوڑی دے تھلے لد شد گھوڑی کیتی اے تے ایہہ وی صاف صفائی کردے نیں شہاب صاحب۔ ادھر تے ایہہ کترن لگ گئے نیں پٹھے، حقہ وی پے گیا۔ تے حقے واسطے یا بالن شالن واسطے درخت رکھے آ۔ ادھر چیک کرو، مجنوں بجھیا، مجنوں دی کھرلی کرنی اے صاف۔ اوہ کردے آں ہن دابڑے نال۔ جیہڑے پٹھے ہین وچ، جیہڑے مجنوں کو نہیں کھادے، اوہ کڈھ کے سٹنے نیں اوہ حویلی آلیاں اگے۔ ادھر شہاب صاحب وی آ کے جڑ گئے نیں گوہے نوں۔ چیک کرو، ایہہ آلے پٹھے مجنوں کو نہیں کھادے تے ایہہ آلے پٹھے جیہڑا نا چک کے سٹ کے آؤنے نیں اوہ حویلی آلیاں اگے۔ لو بھئی، جیہڑا نا گھوڑی نوں جھٹ اوتھے بنھیا وے تے ٹائم دھاراں دا ہو چلا ساڈا دل، گھوڑی نوں واڑنے اندر، گھوڑی پٹھے شٹھے کھا لے۔ تے اسیں فیر کڈھنے آں دھاراں۔ گھوڑی وی ہن، گھوڑی دی صلاح وے اندر جان دی۔ تے اج بدل وسیا صبح صبح، چیک کرو ہن وی بدل بدل ای اے موسم۔ تے کھتی چ تے گھاہ گھاہ وے، تد تے تلکن نئیں مچدی۔ تے اونج تھوڑا تھوڑا کھوبا کھوبا ہویا۔ ہن گھوڑی کھولنے آں تے لے کے چلنے آں۔ لو بھئی، گھوڑی نوں لیا کے اندر واڑ چھڈیا، ٹائم دھاراں دا ہو گیا۔ ہن دھاراں کڈھنے آں، ایہہ کٹا مجھ چھڈنے آں تے مجھ چونے آں۔ ہن مجھ چو لئیے پہلاں، فیر ویڈیو بنانے آں۔ لو بھئی، دھاراں شاراں کڈھ چھڈیاں نیں۔ ہن مجنوں نوں جھٹ کھولیا تے تیب اوتر کھڑیا لیٹنیاں شیٹنیاں مروان واسطے۔ تے ادھر احمد صاحب پانی ڈاہن لگ گئے نیں مجھاں نوں۔ ایہہ نکیاں کٹیاں ڈاہنا، ایہناں نوں وی جھٹ ٹھہر کے تے پانی ڈاہنے آں۔ ہن جھٹ مجنوں نوں لیٹنیاں شیٹنیاں مروا کے تے فیر مجھاں نوں پانی ڈاہنے آں۔ اوتر شہاب صاحب گئے نیں پٹھے وڈھن۔ لیٹنیاں صحیح ماردا جے نا۔ ایہہ لو۔ بھئی تیب جا کے شیرے نوں اوتر جا کے لیٹنیاں تے مرواندے نیں۔ اسیں آ شیرے دا تھاں تھوں صاف کرنے، گیٹ شیٹ جیہڑا سائیڈ تے کرنے ہے شیری۔ بھئی مجنوں دی تھاں صاف ستھری کر کے ہن ایہہ کٹیاں نوں پانی ڈاہن لگ گئے آں۔ اوتر تیب مجنوں نوں اراں لیاؤن لگے نیں، بنھن لگے نیں۔ مجنوں نوں بنھ رہیا جے، پانی شانی وی ڈاہ رہیا جے۔ ادھر احمد صاحب پٹھے پئے پاندے نیں، ایہہ پٹھے رہ گئے نیں، ایہہ وی پا کے ایہہ والے کتر کے فیر جانا پٹھے لین، جیہڑے شہاب صاحب پئے وڈھدے نیں۔ باہر، باہر۔ ویکھاں پٹھے وڈھے کے، دوپہری دے آ کے تے اینے وڈھے۔ تن تن۔ او احمد آ جا۔ کتھے آ؟ ہاں۔ او۔ ویکھ لے احمد، تیب کنے لد کھڑے نیں تے توں۔ تے میں چندا نئیں پیا۔ جا۔ اوتھے کھلونا اے۔ چیک کرو، اج تے اک پال وی نئیں بنی شہاب دی۔ ہیں شہاب؟ ہن ایہہ ریڑھا لد کے کھڑنا اے، ایہہ جا کے ایہہ کترنا اے۔ شیری، توں وی تڑنا پیا ایں؟ ہاں۔ ڈبل تے ہو گیا میرے۔ آ جا۔ اتے بہہ کے آؤنا ای کٹے تے۔ ایہہ گل اے۔ چل۔ نئیں۔ کتھے کوئی؟ اوہنے پورا کھب جانا۔ آ نئیں، اوہ کھبدا۔ ریڑھا آ گیا تے اوہنے کھب جانا اے۔ ریڑھیاں دا پٹھے لد گھتے نیں۔ اوہ ریڑھیاں دے پٹھے نئیں، پٹھے دے ریڑھے تے لد گھتے نیں۔ ہن اسیں جا رہے آں کٹا لین۔ ریس لانی آ، ہیں؟ ایتھے۔ چل چل، پٹھے لے کے فیر کھانے۔ آ شیری کٹے دی سواری کرن لگے۔ کل ایویں گل کیتی سی۔ اج توں بہنا۔ نہ کریں، دیکھیں بیٹا۔ یا، یا، یا۔ باہر مینوں۔ اتے بہنا پینا۔ اتے بہنا پینا۔ توں کھلی آئی۔ چل۔ گھٹ کے بہویں۔ گھٹ کے بہویں شیری۔ اوئے، شیری۔ مانی اگے آ کے ویڈیو بنا کے۔ ویکھیا فیر شیری، دلیر آدمی۔ میں کھالی کھلی بیٹھا۔ تے اوہ آ ویکھو۔ کتے کی سواری۔ اے کل میں کھلی کیتی سی نا۔ ہاں۔ مانی کھالی میں کھلی۔ دو واری۔ بہت ایماندار۔ ایماندار بندہ۔ لے جا۔ کوئی بیٹھا رہ کے۔ لے جا، جا۔ اے ایل۔ بس، بس، ایتھے بریک لا پئی۔ کم ہوئی۔ او تھلے نہ آ جائیں۔ یار میں تینوں بنایا گول کھتا پھر۔ اے لے۔ جیہڑی کٹے تے اٹے لیندا ہے۔ تینوں میرے توں ہی ڈر لگ گیا ہے؟ واہ۔ ویکھاں ویندی کنج پئی۔ جا پٹھے کھا اتر۔ کٹا واڑیا تے میرے پچھے ہو گئی۔ سارا زور شیری دا ہی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے بھائی۔ بھابی ویکھ گاواں کھا لئے۔ ہاں، تے تادی کھرلی چ چڑھی کہ۔ کھا لئے نے۔ انہاں گیا نے، انہاں کھا کھڑے۔ انہاں چواں کے کول۔ پا چادر تے میں کھا۔ اوہو۔ اوئے پٹھے شٹھے لیا کے ہن ہو گئی اکترائی شروع۔ تے ادھر چیک کرو، اوہ نا کھا کھڑے نے، انہاں نوں دو چاراں نوں نا اک مگرا ہور پانے آں۔ انہاں اگے آئے نے۔ ایہہ جیہڑیاں نے رج کے بہہ رہندیاں نے، انہاں دی سپیڈ وکھری اے۔ اوہ جیہڑیاں نے اوہ کھرلی مکا کھڑدیاں نے۔ تے باقی ادھر کٹیاں شٹیاں وی اپنیاں بیٹھیاں نے۔ تے ادھر چیک کرو پرلے پاسے، ادھر ایہہ وی بیٹھے، انہاں وی مکا کھڑے نے، ادھروں مک گئے نے۔ انہاں اگوں وی جیہڑا نا تھوڑے جیہے ادھر پانے آں تاکہ جیہڑا کم سیٹ ہو جائے۔ ادھر گھوڑی وی اپنی پٹھے پئی کھاندی اے۔ کرو مجھاں ساریاں ریلیکس ہو کے تے بیٹھیاں نے چس نال، رج رج کے نا تے فل ریلیکس ہو کے بیٹھیاں نے۔ پر ایہہ دوویں گاواں جیہڑیاں نے نا، ایہہ کھلوتیاں نے، ایہہ ایس گاں نوں وچ وڑن دی بڑی بھیڑی عادت اے۔ اتھے چیک کرو، تھلے کھرلی وی پٹ کھڑی اے، سارا جیہڑا نا کیچل ماریا ایہنے۔ ادھر مجنوں وی اپنا پٹھے پیا کھاندا جے۔ لو بھائی، جیہڑا نا وچھیرے ہیٹھوں جیہڑا صاف صفائی کیتی سی تے اوہدے ہیٹھ جیہڑا نا ہن ریت پانی اے تاکہ تھلے تھاں نرم ہو جائے، اوہ جیہڑا نا سکون نال ایزی ہو کے کھڑوے۔ ریت دے تروڑے پئے ہن واہوا بڑے، تے چیک کرو، ایہہ سارے تروڑے جیہڑا نا مجنوں ہیٹھ پائے ہن۔ ایہہ کجھ رہ گئے نے، جے ایہہ مک گئے فیر ریت وی ہور سانوں منگانی پینی اے۔ ہن انہاں چوں اک تروڑا جیہڑا نا پانے آں مجنوں دے ہیٹھ ادھا کو۔ بڑا، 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 ساڈے، ساڈے تے۔ پھس گئی۔ پہلاں مینوں ایسا ہی ہویا، پٹھا پاس وڑ گیا تے فیر اٹھ کے بہہ گیا۔ بھائی جان۔ لو بھائی، چیک کرو، انہاں اگے وی پٹھے پا کھڑے نے تے ہن اوہ ویکھو فیر پیاں کھاندیاں نے۔ اوہ ساریاں نال رج کے پٹھے کھاندیاں نے پوریاں ٹائٹ ہو کے۔ تے باقی کم شم مکا کھڑیا تے اج شیری صاحب کٹے تے تساں ویکھیا کنج بہہ گئے ہن۔ ہمت ہے شیری صاحب دی۔ ہن اوہ سارے نالوں اگے شیری صاحب نوں نا شہاب صاحب چک کے پئے کھڑدے نے۔ اوہ اگے۔ تے جیہڑا نا ہن باقی اسیں ٹر چلے آں پنڈ۔ تے ہن شیری صاحب بیٹھے ہن کٹے تے پہلی واری، مطلب کہ دوجی واری، اگے میں نال پھڑ کے رکھنا واں تے شیری صاحب اتے بہندے نیں۔ بٹ اج میں اگوں چھڈ رہیا سی تے تاں وی ویکھ شیری صاحب کنج جاندے ہن پئے کٹے تے بہہ کے۔ ادھر بدلیاں بدلیاں فیر پھیل رہیاں نیں، بدل آ رہیا۔ کنکاں پکن لگ گئیاں نیں، ہن تے صحیح نظر نہیں پیاں آؤندیاں، ہولی ہولی جیہڑا نا پک چلیاں نیں۔ تے ہن جیہڑا باقی کم شم مکا کے اسیں ٹر چلے آں پنڈ۔ ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں وی تہاڈی مہربانی۔ کر جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ بس اللہ حافظ۔